ایک دو گلاں ممبر شریف دے حوالے نال کر کے تو میں اپنے موضوع والے پاسے آ جانا ہے۔ عزیزم میں جس کرسی تے بیٹھا نہ تے دکانداری اور نہ پیسہ کماون دا ذریعہ یہ ممبر مصطفیٰ ہے۔ افسوس اس بات دے کہ 50 سال تو اے منبر رسول اللہ دا مظلوم ہے، مظلوم۔ کیونکہ نام نہاد علماء دا او طبقہ جو اس منبر نو محض اپنے معاش دا ذریعہ سمجھ دے، اللہ اللہ دین اسلام نو بیان کرن دیاں فیساں مک مکا کرنا، شرطاں لاؤنیاں، 90 ہزار فیس منگنی۔ اہانے کون تے اسلام دی ایک پوری تاریخ ہے۔ مدینہ دے تاجدار صلی اللہ علیہ وسلم پتھر کھاتے، دین مبارک دی خاطر صحابہ اولادہ ذبح کرائیاں۔ مولا حسین میدان کرب و بلا کے اندر 72 شہید کرائے، صحابہ وطن چھڑے، اپنی جان مصیبتاں دے اندر پا کے حق دین رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت تک پہنچائے، بلا معاوضہ پہنچائے، شرط میں رکھی، مک مقام نہیں کیتا، اینے دیو کہتے ہیں مانگا۔ اے 50 سالہ تو اے ملا کام شروع کیتا ہے، 50 سالہ تو اس تو پہلے نہیں سی۔ بزرگاں نے دین فرماندے ہیں جدو طالب علم شریعت مصطفیٰ دا خالص دین پڑھ رہے ہیں اور دوران طالب علمی اس دے ذہن دے اندر نیت ہے کہ میں قاری بنا گا، عالم بنا گا، لیکن ان کا مقصد ہوئے دنیا کماؤنی۔ بزرگاں نے دین فرماندے نے نبی دا دین شریعت والا نہ پڑھ، چھڑ دے، تیرے واسطے پڑھنا حرام ہے۔ نہ پڑھ، تیرا مقصود پیسہ ہے، تا پڑھنا چھڑ، حرام۔ جدو پڑھ جائے کہ پھر 90,000 لوے موڑ حلال۔ بولو تو صحیح، عوام بھی قدم خدا دی اس وقت 2 طبقیاں نے بلکہ 3۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دین دا نقصان کیتا اور امت مصطفیٰ دی بیڑی بوڑ دیتی ہے۔ پہلا طبقہ بھوپے پیر آندہ ہے، بھوپے پیر جڑے مریدنیاں دے ہاتھ پا کے جھمری مارن، مریداں دی عزت تار کرن، مریداں دے مال دے بھی دشمن، عزت دے بھی دشمن، ایمان دے بھی دشمن بنن۔ نہ ویکھن مرید غریب بیچارہ گاں بن کے بیٹھا ہے، پتہ نہیں کتنی مدت بعد انہیں کما کے آگاہ بننی ہے، بچی دا ویاہ کرا گا، پیر دی نگاہ پہ گی گاں غیب۔ صحیح ہے، مرید کرے بی بی نو تے چیچی پھادتے کرے، نیٹ دے اتے انہاں دے مقالے سن، کوئی ڈنڈا پی رہے، کوئی لگڑو پی رہے، کوئی تنگڑو پی رہے، کوئی ٹافیاں لائی، کوئی کبوترہ لائی، کوئی پتہ نہیں کی بنا۔ امت رسول دا بیڑا انہاں غرق کر دیتا ہے ظالمہ۔ ایک طبقہ جیڑا مریدنیاں دے ویچ بوے جھرمٹے، میں کو چیکو مارو، میں کو دھماو، میں بندہ دے ہاتھ تے کو چک مرین دن پی رہا۔ ایک طبقہ اور دوسرے فیسی ملا، فیسی آج سے مجمج موجود ہے بیلی منظر سے میرے آکے بیلی ایک فون کیتا ہے، ایک ملا ہے او ساکہ 45 پہلو لے سا، 45 سٹیج دا لے سا، میرے پارو جتنے ہوتے ہوئے میں 45 لے سا، 4 کلو بکرائی کھوسا۔ مکہ ظالمہ برا تیرا 500 دیاڑی مزدوری کرتا ہے، تو جناب آج پراڈوں آتے گڑیاں تے جناب تیرے 2 چلے کھلن پی ایس او پمپ پٹرول تیسرے دی جگہ لبنا پھرنے ظالمہ تو دین
لے بھائی اور 10,000 کا کی لینا ہے اللہ نے نبی فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى حضور فرمایا میں محمد جڑا دین اسلام پہنچایا تبلیغ کی تھی پتھر خاطر مسائب اٹھائے میں تو اڈے کو اجرت نہیں مگدا صرف یہ ہے میری آل نال مودت کرنی ہے میرے قریبیاں نال پیار کرنا ہے اور دوسری آیت ہے کہ اللہ دے نبی فرمایا قرآن فرماتا ہے ان اجری الا علی اللہ رب العالمین اللہ دے نبی فرمایا جو میں تبلیغ کیتی ہے مسائب ہے میں پتھر کھا دے میں تو تو کخ دا مطالبہ نہیں کرتا میرا اس تبلیغ پہنچان دا اجر میرے رب العالمین دے کول ہے تو کے لیے یار مولا اس منبر نو سمجھا کیے 50,000 فیس مک گئی ہے روڈ تے ملا گڈی ڈکی ہے پتری پہنچ گیا ویران دا میزبان نو فون کیتا تے بھی اپڑا گڈی چاکے نہیں اپڑے گا گڈی اگاں انوی یار جناب بدماشی بے شک جیندے اے تو سا ہی تھا تو آپ سویرے سڈے سو میں جاننا تو ہنو میں نو 15 سال ہوں ہاں جی میں آنا ہونا پھوپے پیر فیسی ملا تلونگڑی نقیب تے جاہل میزبان تے بدنام زمانہ عوام آ بیٹھن گلوکار آمن دے لوڑے آلائی ناکھنا ہے بلے بلے نصیبو بلے بلے فلانا ملک کون کر دیتی ماں کمالو کیا بات ہے سانو نہیں پتا تو سا نال کہہ دے ہو ایڑا باندھان دے ہو حق ہے ماشاءاللہ کیا بات ہے او یار اللہ سا کریے کی میں نو 15 سال ہو گئے میں نو اے آل سنت دی عوام نہیں سمجھ لیں ماں روک کھلوتا کھپا 15 سال ہو گئے اوے کھلے بورڈ تھلے وہ نقیب کر لینے ہو دی 35,000 فیس سے نقیب دی یار شہابہ بھی محفلہ کران دے رہے ہیں اولیاء بھی کران دے رہے ہیں نقیب دا کی توک بڑھنے دا شورلی پھٹا کہیں جناب تے این بے تکے کلام پڑھنے سے تو آنو پتہ ہی کون یہ پڑھ کی جاندہ ہے تو الغرب 50 سالہ تو رسول اللہ دا ممبر مظلوم ہے تا کر کے عوام جہالت میں سمندران دے اندر لب کیا پہیا کھاندی ہی اللہ تعالیٰ کو کامل فقیر حق دا عالم ملاوے جیڑا سانو دین شریعت دا سچا راہ در سے خالی میں کیونکہ اتواق سے مولی دا خلاف بولتا ہے نا مولیوں میں حق دا خلاف نہیں مولی جدو دین دا دھوکھا کرے قرآن بھی بول دے حدیث بھی بول دی میرا پیر باہو بھی بول دے سلطان بولے ہیں اس ملہ دے بارے جڑا بے ضمیر ہے دین فروش ہے تھوڑا کھول بھائی دگا باغ دھوکھا دین والا مکا کرن والا میں ملہ نو گل کی دیو سکا یار لینا جائے دے میں کہا بالکل آلہ حضرت بھی لکھا لینا جائے دے پر مکانا جائے دے فرق ہے جو میزبان دے رہی اللہ لے مکانا بدماشی نہ لکھا اتنے گھلے گاتے آمہ گاتے نہیں تو کوئی دے بڑی قدم خدا بھی آلہ حضرت لکھا ہوئے کہ رسول اللہ دا دین دا سودا کرے مکا کرے تا کرے اے ہو جائے ظالم دا بیان سننا نبی دی شریعت اندر حرام ہے سادہ پیر باؤ بولے فرمایا وہ اللہ پڑھے پڑھا پھر ہوئے نہ کیا ہی جابو پردہ سلطان فرمایا باج فقیر
پیر باؤ فرمایا باج اللہ دا ولی مننا کرے پیر باؤ توجہ مل رہا پیر باؤ فرمایا باج فقیرہ کسے نہیں مارے باؤ ایو چور اندار دا نفس مارا پیر باؤ فرمایا ملا تو پیر دا واسطہ روگ نے نفس مار لینا نفس مار دے تو فقیر مار دے سبحان اللہ سبحان اللہ جی فقیروں نو آگ دن جے کل سویرے دا ہوئے تے شام دا نہ ہوئے انہوں پرواہ بھی نہ ہوئے کہ کدو کھاواں گا شام دا تے سویر دا نہیں انہوں فکر نہیں بے سویرے کدو کھاواں گا او فقیرے تے بنجے سو جاوے او فقیرے او نفس مار دے تے جی دے کلوں پراڈواں تے گڈیاں تے محلات تے کوٹھیاں تے سات پوشت حالی جڑی ابو نسل جمنی اون دا بینک بیلنس آج کٹھا کیتی بیٹھا ہوئے مریدہ نو لوٹ کے اللہ اکبر اللہ اکبر تے موڑ آکھے میں فقیرہ اندے تے موڑ عمرانی تو پٹرول لائے تے سٹو بے مرے اللہ اکبر اللہ اکبر اے دیو جیا پیر ریڑا چنگائی ریڑا اے مویا چنگائی جڑا مریدہ نو لٹے مرے تو زمین چلو امیر ہیں انہوں نے لوٹ مرے غریبہ نو تا دے نا تو میرا بھائی الغرد قدم خدا دی آج اس محفل شریف عہد کر جا اللہ رسول انشاءاللہ جڑا اس ممبر دا قاتل ہے عالم جڑا فیس طے کرے گا آسی نہیں سکتا گے سانو پتہ یار گڈی لے کے آ رہے ہیں لاہوروں پشاوروں انہیں کلومیٹر ہے 163 پٹرول ہے آسی جاننے ہیں یاروں دی گڈی دا رینٹ بھی کیڑا بندہ سمانت پاگل بیٹھا ہے دیں گے لیکن مکنا نہ اپنی حرام کرتے نہ ساڑھا ملاد خراب اللہ اکبر اللہ اکبر ماشاءاللہ میری ماں کھڑی نہ ساڑھا او دا 50 جڑا منگتا ہے نہ ساڑھا انہوں بچا لے جڑا تیرے پنڈ دا مولوی ہے اون دے تو ملاد پڑھا میں لکھ دینا اس مولوی دا ملاد پڑھا قبول ہے سبحان اللہ سبحان اللہ جڑا 50 لے جاسی او دا پڑھا قبول نہیں کیویں اے ہونے دسنا جڑا 50 لے تے اسی نا اس گھنٹہ بولنا 45 منٹ اس میزبان دی تعریف کرنی ہے لائٹاں دی تمبواں دی لنگر دی چاولاں دی وچ باداماں دی وچ رس گلاں دی تے اینا تمبواں دی تے اینا پھمڑاں دی 45 منٹ دا خوشامد کرسی خوشامد پالش تے 15 منٹ نبی دی تعریف کرسی اللہ اکبر اللہ اکبر کسے نیٹ تو کھا کے بیٹھ لو واہ بھائی واہ 45 منٹ کیونکہ میزبان ہی تاں چھڑ دے 50 لگ جاوے واہ واہ ساڑی تعریفاں تک ویڈیو تا نیٹ تے جاسی ہاسا سارا سال کھامنا ہے سود شراب ظلم کرنا ہے جیباں بڑھنی ہیں تے بڑے بڑے کارنامے کرنے تے کرتوت تے یہ مولوی 50 لائے کے سانوا کے جنتی ہیں تے انہاں تے جانے پئی ہوئے اللہ اکبر اللہ اکبر اللہ کیا بات خیر اے دے تے بیٹھا رہا تے اے تے پور 5-4 گھنٹے ہی تھے تے لگ جاتے انہاں تے پاس گلاں کھولدا رہا تے سینہ پھٹدا قدم خدا دی دین نہ نہیں دسا چلو یار لاکھ بھی لے دینا پر دس دیتا دین